السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفی والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ الَّذِينَ إِذَا أَصَابَتْهُم مُّصِيبَةٌ قالوا إنا لله وإنا إليه راجعون أولئك عليهم صلوات من ربهم ورحمة وأولئك هم المهتدون۔ وقار سامعین حضرات، جو خطابات اصل اندر سنانے مقصود سن وہ سب خطابات اللہ کی رحمت کے نال ہو چکے، شعر و شاعری بھی ہو چکی ہے اور نعرہ بازی بھی ہو چکی ہے۔ میں اگر بڑے ہی اختصار دے نال جڑا موجودہ سیلاب ہے یہ نالوں بڑا جڑا لوگاں اندر ایک جہالت کا سیلاب آ گیا ہے، اگر اس غلط فہمی نو میں دور کر دیا تو میں سمجھنا ہاں انشاءاللہ اج دا پروگرام یہ کامیاب ہے۔ بلوچستان اندر، سندھ اندر توجہ میرے وال صوبہ سرحد خیبر پختونخوا اندر امتحان دی گھڑی ہے، لوگ مصیبت اندر نے، لوگ ازمائش اندر نے، اور میں جاہل قسم دے لوگوں نو سن رہے ہو پتہ کی کہہ رہے ہیں وَلَنُذِيقَنَّهُم مِّنَ الْعَذَابِ الْأَدْنَىٰ دُونَ الْعَذَابِ الْأَكْبَرِ لَعَلَّهُمْ يَرْجِعُونَ۔ نعوذ باللہ، استغفر اللہ۔ انہاں مظلوماں دے زخماں تے نمک پاشی کر دیا جاہل قسم دے لوگ کہہ رہے ہیں کہ انہاں تے اللہ پاک دا عذاب آیا ہے۔ دو سکیاں بھیڑاں لڑیاں ہونا آپس اندر، توجہ میرے وال، ہزاراں روپیہ تسی خرچ کیتا ہے، نہ کوئی نعرہ بازی مقصد ہے، نہ کوئی چیخنا چلانا مقصد ہے، نہ کوئی شعر و شاعری مقصد ہے۔ دیکھو نا، میں تو سمجھتا ہاں شاید کہ پروگرام کینسل ہو جائے، لیکن چلو تسی ماشاءاللہ ایمان اور ذوق والے ہو، لیکن اگر تسی یہ پروگرام رکھے ہے تو کم از کم تمہیں یہ تو پتہ ہونا چاہیے نا کی ہویا ہے، انہوں کی کہنا ہے۔ تو میرے پیارے بھائیو، سیلاب نالوں زیادہ خطرناک سیلاب یہ جہالت ہے کہ انہوں عذاب الہی کیا جائے۔ اور ساڑھے چاکے نے کھل گئے نے، دو بندے، دو سکیاں بھیڑاں آپس لڑنا، میں خود انہاں کرنا نہ سنے، اللہ معاف فرمائے دوسری بھیڑ کا کوئی جانی نقصان ہو جائے، مالی نقصان ہو جائے، کوئی ایکسیڈنٹ ہو جائے، وعدہ گھاٹا ہو جائے، تو سب تو پہلے وہ دی زبان تے آہی جملہ ہوندہ ہے، یہ دی اللہ دی پکڑ آئی ہے کہ نہیں آئی؟ محلے دے اندر کسی بندے نہ تھوڑا جہا بیر ہوئے نا، جھگڑا ہوئے، وہ دے نہ مزاج نہ ملتا ہوئے، ادھر ویکھیو، اللہ نہ کرے وہ دا ایکسیڈنٹ ہو جائے، اللہ نہ کرے کوئی بیٹا فوت ہو جائے، والدہ فوت ہو جائے، کوئی ڈکیتی ہو جائے، وادی گھاٹی ہو جائے، تے اسی نے اج کل رب دے حساب سے پڑھیا ہے۔ میرے پیارے بھائیو، اے بڑا خطرناک بول ہے۔ اللہ پاک نے اپنی رحمت دے نال اس امت نو اپنے عذاب تو بچایا ہے۔ اور میرے امان درنال دسو، میں زیادہ گلا نہیں کرتا، جتھے اللہ پاک دا عذاب آئے نا اتھوں تیزی دے نال گزر جان دا حکم ہے، جتھے رب دا عذاب آئے سارے بولو، اچھی بولو، اتھے ٹھہرن دی، اتھے جان دی، اتھے راشن تقسیم کرن دی، خیمے تقسیم کرن دی، انہاں دی دل جوئی کرن دی، جنہ تے عذاب ہی رب دا ہے۔ مل کے بولو، سارے بولو، انہاں دے نال تعاون کرن دی شریعت اندر کوئی اجازت ہے؟
چنگا عذاب آیا. میں ویکھیا جڑے جگیردار نے, وڈیرے نے, سردار نے, انہوں نے اپنیاں فصلاں بچاؤਣ واسطے, اپنے باغات بچاؤਣ واسطے اور اپنے گھر بار بچاؤਣ واسطے اپنے ملازماں نوں لا کے وہ پانی دا رخ جڑا ہے وہ غریباں دی بستی وال کر دیتا ہے. عذاب الہی آئے تے وڈیریاں تے سرداراں چ اینی ہمت ہوندی ہے کہ وہ رخ غریباں وال کر دین. وہ اللہ دے بندیو, یہ عذاب الہی نہیں, یہ ساڈیاں حکومتاں دی غفلت ہے. ایک دوجے تے عہدے تے دہشت گردی دا پرچہ پیا کردا ہے, عہدے تے پرچہ پیا کردا ہے. یہ دیکھ لو آپس اندر جدوں دا ملک پاکستان بنے ہیں, کاموں کی دباسی ہو, یزدانی شہید دا یہ علاقہ ہے, اہل علم صاحب ذوق تشریف فرماؤ. یہ جڑا موجودہ سیلاب ہے نا, یہ عذاب الہی نہیں, روٹین دیاں بارشاں ہوئیاں نے, پہلے بھی بارشاں بڑیاں ہوندیاں نے, پہلے بھی بدل پھٹدے نے, لیکن یہ عذاب الہی نہیں. اے سبق سیکھے جاؤ, اے ساڈیاں حکومتاں دی غفلت ہے. انہوں نے ڈیم نہیں بنائے. آج جاپان دیکھ لو, ملیشیا لے دیکھ لو, انہوں دے کول بڑے بڑے 200 ڈیم نے, 300 ڈیم نے. اے جڑیاں بارشاں زیادہ ہوئیاں نے, یہی سیلاب دی وجہ بنیاں نے. اور اگر ساڈے کول ڈیم موجود ہوندے, انہاں حکمراناں نوں اپنے جھگڑیاں چوں کوئی ویڑ ملدا, ڈیم بنا دے تے ڈیم اندر پانی سٹور کر دے, سیو کر دے, بجلی بنا دے, اور ساڈے ملک پاکستان اندر رونق تے بحالی پیدا ہوندی. یہ ساڈیاں حکمراناں دیاں غفلتاں دا نتیجہ ہے. اور میرے پیارے بھائیوں, بالکل رسول پاک آمنہ دے در یتیم جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے, جیڑا مسلمان ادھر ویکھو سیلاب اندر فوت ہو جائے, اسیہ میں عذاب الہی آیا ہے, کہ نبی پاک نے فرمایا والغریق شہید, جیڑا بندہ سیلاب اندر فوت ہو جاتا ہے وہ عام فوت نہیں بلکہ اللہ پاک انہوں جنت اندر شہادت کا درجہ عطا فرما دیتے. یار اللہ معاف کرے, کسی دے گھر چوری ہو گئی ہے, اور کالی زبان والیا, اور کالی زبان والیا, تیرا دل بھی کالا ہے تے تیری زبان بھی کالی ہے. وہ دی والدہ فوت ہو گئی ہے, وہ دا بھرا فوت ہو گیا, وہ دے گھر ڈکیتی ہو گئی ہے, وہ دے تے اللہ دی ازمائش آ گئی ہے. دنیا ہے ہی امتحان گاہ ہے, تے تو ہور نمک پاشیاں کرنا ہے کہ اپنیاں کیتیاں نوں پھڑیا ہے, کہ تیرے تے وہی آئی ہے کہ کیتیاں نوں پھڑیا ہے. میرے پیارے بھائیوں, یہ صرف امتحان دی گھڑی ہے, صرف میرے پیارے بھائیوں آزمائش ہے. اور یہ اللہ تبارک و تعالیٰ نے کئیاں نوں شہادت عطا فرمائی ہے, کئیاں نوں سکھن سمجھن دا اللہ نے موقع دیتا ہے, کئیاں نوں اللہ پاک نے دل کھول کے سخاوت کرن دا موقع دیتا ہے. تو باہر صورت سیلاب آئے, اللہ نہ کرے کسی دا کوئی ایکسیڈنٹ ہو جائے, کوئی فوتگی ہو جائے, اے جڑا میں موضوع بیان کرنا چاہنا نا تھوڑا جہا حضرت توجہ نہ سننا, زندگی بھر کام آئے گا. میرے پیارے بھائیوں, کوئی آفت آ جائے, کوئی سیلاب آ جائے, کوئی نقصان ہو جائے, کوئی پیمنٹ دا اگا پیچھا ہو جائے, تے ایک تے یہو جی گل نہ کیا کرو کہ عذاب آ گیا, ایڈا منہ نہ کھولو. جے رب نے عذاب کلیا نہیں تے ایویں چھوٹی جی ازمائش نو اللہ دا عذاب نہ بناؤ. صحیح البخاری اندر فرمایا اللہ جدوں کسے قوم نہ بھلائی دا ارادہ کردا ہے نا, اللہ پاک انہاں نو ازمائش اندر مبتلا کر دیندا ہے. حضرت آصف صاحب تشریف فرما نے, طاہر صاحب تشریف فرما نے, کاموں کی دے مفتیاں نو پوچھو, مکے اندر سیلاب آیا تے کئی ہفتے بیت اللہ دا طواف نہیں ہویا, مینوں دسو نعوذ باللہ, وہ مکے اندر اللہ دا عذاب آیا. رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو بعد ہسٹری پڑھو, تاریخ پڑھو, ایسا سیلاب آیا بیت اللہ مطاف جنا پانی کھڑا ہو گیا, کئی دن طواف نہیں ہو سکیا. مدینے اندر سیلاب آیا رسول پاک علیہ السلام کی زندگی اندر. تو میرے پیارے بھائیو, سب تو پہلی بات, سارے بولو تاکہ تہجد دا ٹائم ہے, میرے سینے ٹھنڈ پہ جائے, گونگا ہی تواڈے جو چپ رہے, بیدار ہو جاؤ, میں گل شروع کر لگا. مل کے بولو, اے جڑا موجودہ سیلاب ہے عذاب الہی نہیں, عذاب الہی ہو سکتا ہے. اس ویڈیو دے ذریعے وہ ممبروں تے چڑھ کے کافر والیاں ایتاں پہلیاں قوماں تے جڑے اللہ نے عذاب سٹے, جدوں رسولہ نے اتمام حجت کر دیتا, رسول بستی چوں باہر ٹر گئے, پھر سارے اللہ نے بدکار برباد کر دے. وہ عذاباں والیاں ایتاں چک کے تے سندھ دے مسلماناں دے فٹ کر رہے ہیں. میرے پیارے بھائیو, اگر کوئی ازمائش آ جائے, اگر کوئی نقصان ہو جائے, یہ نہیں کہنا تیرے تے رب دی پکڑ آئی ہے, تینوں رب نے پھڑیا ہے, تیرے تے اللہ دا عذاب آیا ہے. اس طرح دے معاملے بڑے خطرے والے نے. آؤ میرے پیارے بھائیو, آفت آ جائے, مصیبت آ جائے, ازمائش آ جائے,
تے جڑا بندہ 5 کام کر لیندا ہے نا اللہ تبارک و تعالی او دی ازمائش تے مصیبت تے امتحان نو توجہ فرمانا او دے لئی رحمت بھی بنا دیندا ہے، او دے لئی برکت بھی بنا دیندا ہے تے اللہ پاک او دے واسطے جنت بھی بنا دیندا ہے۔ بیٹی والوں کوئی ازمائش آ جائے، توجہ، کاروبار والوں کوئی ازمائش آ جائے، اللہ نہ کرے تسی مقروض ہو جو کو قرضے دی ازمائش آ جائے، ازمائش دے دنوں اندر بس 5 چیزاں دا خیال کرنا ہے۔ طبیعت میری بہت زیادہ سفر دی وجہ تو نساز ہے، چونکہ میں وعدہ کیتا سی پہنچ گیا، میں ایک دعا نہ کراں اللہ پاک تانوں بیت اللہ دے حج نصیب فرمائے، سارے نہیں بولتے قبولیت دی کڑی، اللہ تانوں بیت اللہ دے عمرے نصیب فرمائے، اللہ تانوں بیت اللہ دے جمعے نصیب فرمائے، اللہ تانوں مسجد نبوی دیاں نمازاں نصیب فرمائے، اللہ تعالیٰ اپنی رحمت دے نال رج رج کے کعبۃ اللہ دیاں زیارتاں نصیب فرمائے۔ اور ایک دلوں کے دعا کرو یار، میں دعا ہی کرنی ہے، دلوں کے دعا کرو اللہ ساری زندگی کسی دا محتاج نہ کرے۔ ایڈا گندا شریکہ خدا دی قسم برادری دے لوگ اپنے اہل حدیثاں نو چھوٹی چھوٹی گل تو کہندے نے تیرے تے رب دی پکڑ آئی کہ نہیں آئی، تیرے تے عذاب آیا کہ نہیں آیا، کسی دا مذاق نہ اڑایا کر، ایڈے سخت جملے نہ کیا کر۔ تے اے جڑا بہتا عذاب صاحب کردا پھردا نا، ادھر ویکھو اے دا جھگا لٹیا جائے نا، ادھر وادی گھاٹی ہو جائے نا، تے اینوں کہو نا کہ عذاب آیا، وہ کی کہے گا نہیں نیکاں دیاں ازمائشاں ہوندیاں رہندیاں نے بھاجی، کوئی نہیں وعدہ گھٹ، اپنے لیے ازمائش تے دوسرے لیے عذاب۔ بس 5 چیزاں دا خیال کرنا ہے۔ جڑے ساتھی باہر بیٹھے نے میری عادت نہیں اگے آ جاؤ پیچھے ہو جاؤ کھڑے ہو جاؤ، جتھے بیٹھے ہو آرام نہ بیٹھو۔ خواتین دی خدمت اندر گزارش ہے کہ اج دا جڑا مضمون ہے نا بڑا اختصار انشاءاللہ 20-25 منٹ اندر میں کوشش کراں گا اپنی گفتگو نو مکمل کراں۔ یہ 5 چیزاں سبق دی طرح یاد کر لو، مل کے بولو انشاءاللہ۔ ازمائش آئے، تکلیف آئے، امتحان آئے، مصیبت آئے تے کنہ چیزاں دا خیال کرنا ہے؟ عورت دے بولے تے میں 8 کر دینی ہے، سارے بولو کنیاں چیزاں، پھر بولو کنیاں چیزاں۔ فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ الَّذِينَ إِذَا أَصَابَتْهُمْ مُصِيبَةٌ قالوا إنا لله وإنا إليه راجعون أولئك عليهم صلوات من ربهم ورحمة وأولئك هم المهتدون۔ ازمائش آ جائے، امتحان ہو جائے، کوئی اللہ تبارک و تعالیٰ دی طرفوں پریشانی آ جائے، انہوں رب دا عذاب نہ کیا کر، انہوں اللہ دی پکڑ نہ کیا کر، انہوں اللہ دی گرفت نہ کیا کر۔ بڑی ازمائش آئے، چھوٹی ازمائش آئے، سب نالوں پہلا کرنے والا کام ہے اپنے اللہ پاک دے اعتماد رکھیا کر، اپنے اللہ پاک دے یقین رکھیا کر، اپنے اللہ دے بارے حسن ظن رکھیا کر۔ فما ظنکم برب العالمین۔ کئی لوگ ایسے نے ازمائشاں آئیاں، ایمان بھی سلاب دی طرح انہاں دے ایمان نو بہا کے لے گیا۔ ایمان برباد نہ کریا کر، توکل برباد نہ کریا کر۔ سیدنا موسیٰ علیہ السلام دیکھ لو، آگے دریا دیاں موجاں نے، پیچھے فرعون دیاں فوجاں نے، ازمائش آ گئی، امتحان آ گیا ہے تے حضرت موسیٰ دا اللہ پاک دے اعتماد کیے۔ صحابیاں نے آگیا موسیٰ پیچھے فرعون دیاں فوجاں، آگے دریا دیاں موجاں، دس کی بنے گا، نتیجہ کی نکلے گا؟ تے حضرت موسیٰ نے کی فرمایا؟ فرمایا ان معی ربی سیہدین، میرے نال میرا رب ہے، میرا رب کدی بھی ضائع نہیں کرے گا، میرا اللہ دریاواں چوں بھی راہ کڈے گا۔ گھبرایا نہ کر، سٹ لگ جائے، چوٹ لگ جائے، بیٹا نہیں ملیا، کوئی مقروض ہو گیا ہے، کوئی دھی دا دکھ آ گیا ہے، گھر چ کوئی مسئلہ بن گیا ہے، بس اے جملہ ہر ویلے پڑھ، جدوں دل اندر کوئی مایوسی آئے نا، اے نغمے دی طرح پڑھیا کر، ان معی ربی سیہدین، میرا رب مینوں تنہا نہیں چھوڑے گا، اکیلا نہیں چھوڑے گا۔ دیکھ لو اللہ پاک دے ازمائش دی کڑی دے اعتماد کیتا ہے تے دریا نے بھی رستے، 12 رستے، ہر قبیلے دا الگ الگ رستہ اللہ پاک نے عطا فرمایا ہے۔
دوسرا نبی بھی سلاب اندر ہے، دوسرا نبی بھی پانی اندر ہے، دوسرا نبی بھی مچھلی دے پیٹ اندر ہے، پر اللہ دے اعتماد کیے، فرمایا لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ نبی پاک فرماتے نے جڑا بندہ توجہ فرمانا وظیفہ، جڑا بندہ ازمائش دے دناں دے اندر، جڑا بندہ قرض دے دناں دے اندر، جڑا بندہ بے اولادی دے دناں دے اندر، جڑا بندہ کسے بھی دکھ دے پریشانی دے اندر 4 دن ٹک کے پڑھدا لا الہ الا انت سبحانک، اور درباراں مزاراں تے جان والے ہو ویکھ لو سارے دربار ڈوبے نے، سارے مزار ڈوبے نے، جنہاں نوں مشکل کشا کہندے ہو 8-8 فٹ انہاں تے پانی ہے۔ اچھا ایک بندہ مجھے کہنے لگا جی دربار ڈوب گئے تو پھر کی ہویا، مسجداں نہیں ڈوب دیاں؟ اور میں کہا اسی مسجداں نوں مشکل کشا تے نہیں کہندے، اسی تے مسجداں تعمیر کرنے ہیں عبادت واسطے، عبادت کرنے ہیں رب دی۔ اے جڑے مزار ڈوبے نے، دربار ڈوبے نے، انہاں دے اندر جڑے لیٹے نے نا، تہاڈا کیتا ہے کہ اے ساڈیاں بگڑیاں بناندے نے، اے ساڈیاں پریشانیاں دور کردے نے، مصیبتاں دور کردے نے۔ میرے پیارے بھائیو لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین، اے بے قراری دے دن اندر پڑھیا کر، جدوں کسی بھی معاملے اندر بے چینی بڑھ جائے، سمجھے کہ ازمائش بڑھ رہی ہے اور پریشانیاں دے بادل نہیں چھٹ رہے، سیدنا یونس علیہ السلام دی دعا یاد کر لے، لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ اور امام البانی رحمہ اللہ نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دیا 2 حدیث نقل فرمایا ہے، فرمایا کسے کرب اندر، کسے غم اندر، کسے تکلیف اندر، کسے بے قراری اندر، کسے بیماری پریشانی اندر، جیڑا میرا امتی حضرت یونس والی دعا پڑھتا ہے، اللہ تبارک و تعالی پریشانیاں دور فرما کے خیر دے سارے دروازے ہی کھول دیندے۔ سب نالوں پہلی گل ہے کوئی ازمائش آئے، تکلیف آئے، سیلاب والے آواز دے بھی ساڈا پیغام ہے ان معی ربی سیہدین، اگے پانی پیچھے فرعون دیاں فوجاں تے رب تے یقین ویکھ لو، ایویں گلے شکوے نہ کریا کر، پھڑے گئے ہیں، پھس گئے ہیں، پکڑ اندر آ گئے ہیں، نا ان معی ربی سیہدین، لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ اے جڑیاں ازمائشاں دیاں نے نا، کاموں کی تے بس یہ بندے دا علم بھی تھوڑا ہے تے بندے دی عقل بھی تھوڑی ہے، اینو چلے نو پتہ ہی نہیں کہ تھوڑی جی ازمائش اے سلاب دے کے یا بیٹا نہ دے کے یا قرضے اندر دب کے یا بیٹی والوں کوئی دکھ دے کے، اے جڑیاں بے قراریاں کردا ہے نا رب اگے روندا ہے، اینو نہیں پتہ اللہ پاک نے اینو کیڑا شان عطا کرنا ہے۔ ورنہ میرے پیارے بھائیو میں تہاڈے سامنے درجنوں حدیث پڑھ سکنا، ازمائش آئی ہے، امتحان آیا ہے، مصیبت آئی ہے، اللہ نے عجیب خیر دے دروازے کھول دیتے نے۔ حضرت سارہ علیہ السلام دا واقعہ ابراہیم دا بے شمار سنتے رہندے ہو، بادشاہ نے انہاں دے نال زنا دا ارادہ کیتا، برائی دا ارادہ کیتا، سیدہ سارہ علیہ السلام نے نفل پڑھ کے اللہ پاک دے کھڑو دعا کیتی۔ اماندار نہ سوچو کسی بھی غیرت والے بندے واسطے ادھ نالوں وڈی مصیبت ازمائش کیڑی ہو سکتی ہے کہ او دی بیوی بند کمرے اندر ہوئے تے کوئی زانی بدکار او دے نال برائی دا ارادہ کرے، لیکن دیکھ لو بظاہر ازمائش ہے، بظاہر مصیبت ہے، امتحان دی کڑی ہے، تے سیدہ سارہ دا اللہ دے اعتماد کن ہے، دورتا پڑھ کے اپنے رب نو آواز ماری ہے، اتنے راشا کاری ہو گیا ہے، زمین اندر انہیں تنسنا شروع کر دیتا ہے۔ خیر انہیں اپنی لونڈی خدمت واسطے سیدنا ابراہیم دے دیتی ہے، حضرت ابراہیم علیہ السلام نے سیدہ حاجر دے نال نکاح کر دیتا ہے، حضرت ابراہیم نے نال نکاح کیتا ہے، اپنی حرمہ بنایا ہے، اپنی زوجہ بنایا ہے، انہاں چو اللہ پاک نے سیدنا اسماعیل عطا کیتے نے۔ ویکھو اس ازمائش دا انعام کنا وڈا ہے، اللہ پاک نے حضرت اسماعیل دی لڑی چو آمنہ دے لال نو پیدا فرما دیتا ہے۔ 3 بیٹیاں نے، بیٹیاں ہی بیٹیاں نے، وہ پتہ نہیں اللہ پاک نے کہا تیریاں بیٹیاں دی نسل اندر کنے دین دے امام پیدا کرنے نے، بابا تیرا رونا ضائع نہیں جانا، اے تیریاں جڑیاں رب نہ باتاں نے نا، ان معی ربی سیہدین، لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین، اے پیار محبتیاں گلاں ضائع نہیں جاندیاں۔ لو حضرہ محبت رو آمین کہو، میں دوسری گل کراں، اللہ سونے پہلی تے گل لے وے سانو چھوٹی بڑی ازمائش تو محفوظ فرما، سارے نہیں بولے اللہ چھوٹی بڑی ازمائش تو محفوظ فرما، کہ اللہ سونے دی ازمائش آ جائے نا، تو بیٹا نہ دوے، تو دولت نہ دوے، تو
تو صحت نہ دے یا کوئی مالی جانی نقصان ہو جائے, کوئی سیلاب آ جائے, کوئی کمی بیشی ہو جائے, اللہ پاک سانو اپنی رحمت دے نال ازمائش دی گھڑی اندر اپنا ایمان توکل تے یقین اللہ مضبوط رکھن دی توفیق عطا فرما. فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ الَّذِينَ إِذَا أَصَابَتْهُم مُّصِيبَةٌ قَالُوا إِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ أُولَٰئِكَ عَلَيْهِمْ صَلَوَاتٌ مِّن ربهم ورحمة فأولئك هم المهتدون. اعتماد بڑھانا ہے, یقین بڑھانا ہے, پہلی گل. دوسری گل, ازمائش آ جائے, تکلیف آ جائے, بی بی پینا گھر اندر کوئی مسئلہ بن جائے, ایک دے یقین رکھنا ہے رب میریاں بے قراریاں ضائع نہیں کرے گا. تے دوسری گل ہے اپنی کمیاں دا اعتراف کرنا ہے, اپنے گناہاں دا اعتراف کرنا ہے. ادھر ویکھیو کئی بندے بڑے اڑیل مزاج ہوندے نے, گسا نہ کریو. میں تے نا مسلماناں تے اس ٹائم جڑا کوئی سب تو بڑا فتنہ وینا نا اندر باہر دی منافقت دے فتنے نے بیڑا گرک کر دیتا ہے. میرے سامنے کوجے, تیرے سامنے کوجے, کمرے چ کوجے, بیوی اگے کوجے, گڈی چ کوجے, لوگاں اگے کوجے, تنہائی چ کوجے. بھئی آ جڑا نا منافقت دا فتنہ, ایدے چوں باہر نکل, اعتراف کر اپنے اللہ کے سامنے اقرار کر. کوئی مصیبت آئے, ازمائش آئے, امتحان دی گھڑی آئے تے پھر شرارتاں نہ کریا کر, منافقتاں نہ کریا کر. آ جڑیاں جھوڑ توڑ دیاں سیاستاں کردا پھرنا نا, انہاں تو بعد آ جا, ورنہ تینوں ایمان دی حلاوت نہیں ملے گی. ایک تے ازمائش دی گھڑی اندر اعتماد بڑھانا ہے, یقین بڑھانا ہے, توکل بڑھانا ہے. اور دوسرا اگر کوئی ازمائش آ جائے نا, اپنے گناہاں دا اعتراف کرنا ہے, اپنے گناہاں دا اقرار کرنا ہے. تے پتہ کی کہنا ہے, ربنا ظلمنا انفسنا. نفلان دے اندر ہن جا کے اپنے بستر دے لیٹن تو پہلے سبحانک اللہ پڑھ کے, سورہ فاتحہ پڑھ کے, او کو 100 باری پڑھ کے دے ویکھ, ربنا ظلمنا انفسنا. اللہ سونیا ساڈے کولوں ظلم ہو گیا, اسی ڈیم نہیں بنا سکے, ساڈے کو بارش والی نعمت نہیں سنبھالی گئی. اللہ سونیا ساڈے کول پانی سٹور نہیں کیتا گیا. 3 کروڑ دے قریب میرے مسلمان ڈوب دے پھر دے نے, لکھاں میرے بھرا بے کار ہو گئے نے. کدی انہاں دی خاطر بھی رب اگے روئے, ربنا ظلمنا انفسنا. ساڈے حکمران آپس اندر ہی لڑ کے مر گئے, یہ آپس اندر ہی ایک دوجے دے پرچے کر دے مر گئے, ایک دوسرے نو گالاں کر دے مر گئے. ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللہ جے معاف کر کے رحم نہ کیتا تے تباہ ہو جاواں گے, برباد ہو جاواں گے. کتے پڑھیا کر ربنا ولا تحمل علينا اصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. اعتراف کریا کر. اچھا کئی لوگوں کو پتا بھڑی عادت ہوندی ہے, ادھر ویکھیو چول بھی مارن گے, زبان چوں گند بھی بکن گے. ادھر ویکھیو استاد نے پکڑ لیا نا, باپ نے پکڑ لیا, یا جھوٹ بولن گے, ضد کرن گے, اڑیل مزاج نے, یا صفائیاں دین دے چکراں چ پین. نہیں ایکچولی بس میرا یہ ارادہ نہیں تھا, میرا یہ پروگرام نہیں تھا. اوے انیاں رب نو صفائیاں نہ دیا کر, رب اگے تے ننگا ترنگا کیا کر. ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین. ازمائشیں تینوں عذاب الہی نہیں کہیدا, ازمائشیں تینوں اللہ دی پکڑنی کہی دی. وَلَا نُزِيقَنَّكُمْ ایتا نہیں فٹ کری دیاں, ایک کافران والے عذاب مسلمانہ دے نہیں فٹ کری دے. ایمان بڑھایا کر, توکل بڑھایا کر, یقین بڑھایا کر. دوسری گل ہے اعتراف کریا کر, اقرار کریا کر. اچھا جی مینوں تسی پوچھو نا شیخ صاحب
किताबां भी लिखते हो। और बाहर जिहड़े बैठे हो ध्यान करियो, शेख साहब किताबां भी लिखते हो, माशाअल्लाह उमरे ते भी टुरे रहिंदे हो, हज भी करते रहिंदे हो, उत्थे सहाबा दे बेटियां नूं भी मिलते रहिंदे हो, कोई सदका भी करते होवोगे, कोई तलावत भी करते होवोगे। तो 20-25 साल हो गए ने तुहानूं रब रब करदिआं। अज तहज्जुद दा वेला है तो यह गल दस के जाओ हाँ, ज़्यादा लुत्फ तुहानूं किदों आउंदा है, ज़्यादा मज़ा किदों आउंदा है? अल्लाह की कसम उठा के कहना, बावजू बैठा, रब दे घर च बैठा, नूर दा वेला है, तिलावत दा मज़ा है कोई शक नहीं, उमरे दा मज़ा है कोई शक नहीं, हज दा मज़ा है कोई शक नहीं। पर मोमन बंदे नूं सब नालों मज़ा ईमान दा उदों मिलदा है जदों कल्ला बह के अपने रब सामने अपने गुनाहां दा इतराफ़ करदा। आंदा मालका छोटे भी कर लै, वड्डे भी कर लै। आओ लोगो इतराफ़ सीखो। इतराफ़ करने वाले बंदे नूं मार नहीं जी पैंदी, इतराफ़ करने वाले बंदे नाल रब दी मदद जे। मैं रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दियां तहज्जुद दियां दुआवां पढ़ना, तन्हाई दियां दुआवां पढ़ना, किताबुल अज़कार अंदर मैं लिख चुके हैं। मैं हैरान हो जाना कि नबी अलैहिस्सलातु वस्सलाम ने जिन्ना गुनाहां दा कदी सोचिया भी नहीं, जिन्ना गुनाहां दी नबी पाक ते कदी खराश भी नहीं आई, जदों रात को उठ के नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम अल्लाह दे सामने झुकदे, आंदे अल्लाह जेड़े मैं छोटे कीते, वड्डे कीते, लोके कीते, खुल के कीते, जिन्ना दा तैनूं पता है ओ जेड़े या अल्लाह छोटे ने बड़े ने अंबार लगा देंगे मेरे पैगंबर इतराफ दा। लो जी मैं दुआ करना, मोहब्बत ना आमीन कहो, खामोश न रहे। अज पता नहीं अल्लाह ने कहदी आमीन सुन लेनी। अल्लाह सोनिया इस पुत्र तो लैके जेड़े मैनूं नज़र आ रहे हैं, जेड़े नहीं आ रहे, मेरियां बेटियां भैणां मावां, अल्लाह असीं इतराफ़ करने आ, सिर दे वालां तो लैके पैरां दे नौवां तक अल्लाह गुनाहां च डुबे आ, इतराफ़ करने आ। अल्लाह अपनी रहमत नाल माफ़ कर दे। इंज नहीं, इंज नहीं, इंज नहीं, अल्लाह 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 अपनी रहमत नाल माफ़ कर। कई मेरे वर्गे ऐसे भी नौजवान होणगे जिन्हां दे मूँह चों आमीन नहीं निकलती, कर ही इन्ना कुछ लिया है, पता नहीं मालक ने बख्शना है कि नहीं बख्शना। नहीं भी रहो मोहब्बत नाल। अल्लाह फरमाते ने एक बारी कह दे अल्लाह हो गया, फरमाया इतराफ़ कर लै, मैं रहमतों के दरवाजे खोल दांगा। अल्लाह असीं इतराफ़ करने, अल्लाह साढ़े सगीरा कबीरा सारे गुनाह अपनी रहमत नाल माफ़ फरमा। फरमाया वाला ना बलोगन्नकुम बिशैइन मिनल खौफि वल जूइ व नक़सिम मिनल अमवाल वल अनफुसि वत तमरात व बश्शिरिस साबिरीन अल्लज़ीना इज़ा असाबतहुम मुसीबा क़ालू इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन उलाइका अलैहिम सलवातुम मिर रब्बिहिम व रहमा व उलाइका हुमुल मुहतदून। अल्लाह फरमाते ने तवज्जो रखना, सैलाब आए और मुसलमानों तुहाडे ते जलजला आए, सैलाब आए, बादल फट जाए, माली जानी नुकसान हो जाए, तुसी मेरे ते तवक्कुल बढ़ाओ, मेरे ते यकीन बढ़ाओ और मेरे वल बढ़ो, अपनियां कमियां कुताइयां दा इतराफ करो। उलाइका अलैहिम सलवातुम मिर रब्बिहिम रहमा। तू बदबख्ता ज़ाबे लाई कहंदा फिरना, फरमाया तेरे ते आज़माइश आई है, तू यकीन बढ़ाया है, इतराफ बढ़ाया है, नतीजा की निकलेगा? अल्लाह फरमाते ने मैं हदायत दे खजाने भी अता कर दांगा, मैं रहमत भी नाज़िल कर दांगा, मैं तेरे ते अपनियां सलावातां भी नाज़िल करदा। आज़माइश आ जाए, मुसीबत आ जाए, अल्लाह ना करे ज़लज़ला आ जाए, अल्लाह ना करे सैलाब आ जाए, मुसलमानों की कोई आज़माइश हो जाए, मुसीबत की घड़ी आ जाए, इम्तिहान हो जाए, इनू अज़ाबे लाई नहीं कहना, इनू अल्लाह पाक की पकड़ नहीं कहना। ये आज़माइशां आ जांदियां ने, मामलात हो जाते हैं। पहली गल है तवक्कुल बढ़ाना है, यकीन बढ़ाना है। दूसरी गल है अल्लाह के सामने इतराफ़ करना है। तो तीसरी गल है फरमाया आज़माइश आ जाए ते रज रज के दुआवां करनियां ने। मेरे बंदियों दुआवां करनियां तुहाडा काम है ते कबूलियत दे दरवाजे खोल देना मेरा रब्बुल आलमीन दा काम है। मेरा नौजवानों को सवाल है, सलाब आए नूं तकरीबन 15-20 दिन तो हो ही गए ने, 10-15 दिन तो हो ही गए ने। नौजवानों मजाक रातां अगे ते बैठा है, जुगतां दे सुनिया ने पुत्र, एक तहज्जुद वेले उठ के तू अल्लाह नूं चल पंजाबी च क्या होवे, या अल्लाह
میرے بلوچی بھرا پھڑے گئے، انہوں کی ازمائش آ گئی، امتحان آ گیا۔ اللہ پاک اور میرے مسلمان پڑھا نے، اللہ انہوں نے خیر دے دروازے کھول دے۔ میں سوال چھڑ چلا، تہجد دے ویلے اٹھ کے ایک رات بھی تو رو رو کے انہوں واسطے دعا کی تھی؟ مدینے اندر قید سالی ہے، توجہ رکھنا، چلو اختصار کر دینا، بخاری کی حدیث ہے۔ مدینے اندر سیلاب آ گیا، کی آ گیا؟ نبی علیہ السلام زندہ نے، نبی علیہ السلام موجود نے، مدینے سے سیلاب آ گیا۔ ہلاکت المواشی ونقطعت السبل، اے صورتحال، مال ڈنگر ہلاک ہو گئے، رستے ٹوٹ گئے، سڑکاں ٹوٹ گئیاں، رستے برباد ہو گئے، آمد و رفت کا سلسلہ ختم ہو گیا، اجے میں اور بلوچستان دا پنجاب دا ختم ہویا۔ نبی علیہ الصلوۃ والسلام زندہ نے، مدینے اندر سیدنا ابو بکر بھی موجود نے، سیدنا عمر بھی موجود نے، اللہ دی رحمتاں بھی موجود نے، وحی بھی نازل ہو رہی ہے، برکت دی جگہ ہے اور شفا خانہ ہے مدینہ طیبہ۔ اللہ تانوں مدینے دی زیارت نصیب فرمائے، آمین۔ پھر بولو، اللہ مدینے دی زیارت نصیب فرمائے، آمین۔ اللہ جدا جنہ دل کردا ہے، اللہ اپنی رحمت دے نال انہوں نے جلدی جان دی توفیق عطا فرمائے، آمین۔ مدینے اندر سیلاب آ گیا ہے تے ایک دیہاتی سیاپی وڈے گیٹ تھانی اندر وڑیا، مین دروازے تھانی اندر داخل ہویا تے نبی علیہ السلام خطبہ دے رہے سن، کہنے لگا اللہ دے نبی سیلاب آ گیا ہے تے اللہ کولو دعا کرو، ادعو اللہ ایوم سے کہا، اللہ کولو دعا کر دیو، انی بارش پہ گئی ہے، مال ڈنگر تباہ ہو گیا، رستے برباد ہو گئے نے۔ بدو دا کیدا بھی ہے کہ دعاواں اللہ سندا ہے، دعاواں اللہ کولوں کری دیاں نے، اللہ سبحانہ و تعالیٰ دے کولوں سوال کریدا ہے، اللہ کولوں دعا کر دیو، اللہ بارشاں نوں روک دے۔ نبی علیہ السلام نے اج ممبر تے ہی ہاتھ چک لے نے، اللہ سانو لوڑ نہیں، جتھے لوڑ ہے اوتھے لے جا۔ صحابہ کرام بیان فرماندے نے، اسی جمعہ پڑھ کے اجے گھراں چ نہیں سا پہنچے، اللہ تبارک و تعالیٰ نے سارے مدینے اندر سورج نوں طلوع فرما دیتا ہے۔ جے دیوے تے دیندا اللہ آئے، جے دیوے تے دیندا اللہ آئے، رکھ او دے تے تسلا آئے، اوہی سب دا پردہ پلائے، پڑھو لا الہ، پڑھن دا ٹائم ہے، پڑھو لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، کتے تیاں ہی تیاں دیتا ہے، کتے تیاں ہی تیاں دیتی جاندا ہے، کتے نرے پتر تاندا ہے، کتے رلویں بارش باندا ہے، پڑھو لا الہ۔ میں آج ایک توڑے کو دعا کرانی، اللہ جنہوں کو پتر نہیں پتر دے دے۔ دیکھو جی، میں شروع تے گل کہی ہے کہ نعرے بازی بھی ہو گئی ہے، شعر و شاعری بھی ہو گئی ہے، خطابات بھی ہو گئے، دعا بھی ماڑی موٹی کریے نا، سارے دعا کرو۔ جیڑا بندہ کہندا نا میں نماز نہیں چج نہ پڑھدا، وہ بہت ہی دعا کرے، اور گناہ گاراں دی اللہ بہت ہی سندا ہے۔ مچھر تے پر جنہ شرمندگی دا آنسو ایدے رخسار تے باچو گردا ہے، رب رحمتاں دے دروازے پہلے کھولدا ہے۔ ایک ہی آل درانا ٹٹو کہ اج دعا کر دو، اللہ جنہ بھراواں کو پتر نہیں، اللہ انہوں نے نیک پتر دیتے، اللہ جنہ کو بیٹیاں نہیں، نیک بیٹیاں دیتے۔ اللہ پاک اپنی رحمت نال رلویں بارش پا دے، اللہ پاک جنہ دیاں بچیاں جوان نے جائز رشتے مہیا فرما دے۔ اللہ تیرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بھی تیرے کو منگیا ہے، بدو نے بھی آ کے تیرے کو منگیا ہے۔ اللہ پاک اپنی رحمت دے نال سانو خیر و برکت دے سارے خزانے عطا فرما دے۔ لو جی، مدینے جو سیلاب آیا ہے، صحابی نے دعا کروائی ہے، نبی پاک نے دعا کی تھی، اللہ پاک نے سیلاب ختم کر دیتا ہے۔ تیسرا کام ہے کوئی ازمائش آوے تے اللہ کو کی کرنی ہے؟ ادھے بولے ہو کی کرنی؟ رو رو کے رب اگے دعا کر، تے اللہ نے پتا کی کیا کر؟ ادھر وے اللہ تسی رب العالمین ہو، اللہ تسی کی ہو؟ رب العالمین۔ ادھر رب العالمین ہون دا میں واسطہ دیا کر، اینیاں نو پتر دیتے نہیں اور رب العالمین میرے رب جب مینوں بھی دے دیں گا تیری رب العالمین ہی کہڑا کوئی فرق آ جانا ہے۔ خیر تیسری گل ہے، پہلی گل اعتماد بڑھا، یقین اور گل سنو یار، یہو جے موضوعات بھی سن لیا کرو، تہاڈی مہربانی ہے۔ گھر اجڑ گیا،
سینے اجڑ گئے, دماغ اجڑ گئے. اے حدیث ہونے دے باوجود, توحید پرست ہونے دے باوجود ایدی طبیعت اندر بے چینی, ایدی طبیعت اندر بے قراری. حالاں ازمیش دے دناں دے اندر, دکھاں دے دناں دے اندر حافظ ابن تیمیہ نے پتہ کی لکھیا ہے؟ حافظ ابن تیمیہ فرماندے نے کہ اللہ پاک بیمار کردا ہے, اللہ پاک پتر نہیں دیندا, اللہ پاک قرضے چ بندے نو مبتلا کر دیندا ہے. توجہ رکھنا. تے آندے نے پھر بندہ بے قراریاں دے اندر اللہ پاک دیاں نا دے سامنے للاں لیندا ہے, اللہ دے سامنے گریہ زاری کردا ہے. ابن تیمیہ فرماندے نے کن کھولی کامو کدے باسیا. ابن تیمیہ فرماندے نے جدوں اللہ بندے نو ازمائش پاندا تے بندہ گریہ زاری کر کے اللہ کے للاں لیندا ہے نا, اور للاں لے کے جڑا مزہ ہوندا ہے نا, پتہ نہیں وہ مزہ جنت اندر بھی ہونا ہے کہ نہیں ہونا. اعتماد بڑھایا کر, یقین بڑھایا کر, اعتراف کریا کر, دعا کریا کر. تے چوتھی گل سن انشاءاللہ پھر آخری بیان کر کے دعا کریے. فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ الَّذِينَ إِذَا أَصَابَتْهُم مُّصِيبَةٌ قَالُوا إِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون أولئك عليهم صلوات من ربهم ورحمة وأولئك هم المهتدون. چوتھا کام ہے استغفار کریا کر. ادھر ویکھ, استغفر اللہ, اللہم اغفر لی. پردے اگر کوئی خاتون جاگ رہی ہے نا, ابا جی نو ٹیلی فون کرن دی لوڑ نہیں, بھراواں نو ٹیلی فون کرن دی لوڑ نہیں. گھر چ کوئی مسئلہ ہے نا, مسئلہ ڈا کے استغفر اللہ, اللہم اغفر لی. او مسلمانوں, جوانوں, کوئی بھی تہاڈی زندگی دا ایشو ہے, کوئی پرابلم ہے, کوئی مسئلہ ہے, سیلاب آ جائے, اللہ نہ کرے زلزلہ آ جائے, اللہ نہ کرے ایکسیڈنٹ ہو جائے, اللہ نہ کرے کوئی محرومی ہو جائے, جنی تکلیف زیادہ آ جائے اتنا استغفار زیادہ کر. مدینے اندر کالیاں گڈاواں, مدینے اندر طوفان آ گیا. صحابہ فرماندے نے حوالے دا میں ذمہ دار, اسی ڈر گئے کہ کتے قیامت نہ آ جائے. صحابہ بیان فرماندے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم مسجد کے اندر تشریف لے آئے, آپ نے نہ کوئی نفل پڑھے ہے, آ کے نہ کوئی سجدہ کیتا ہے. نبی علیہ السلام مسجد اندر داخل ہوئے, واستغفرا, تے نبی پاک صلی اللہ علیہ وسلم روئی جا رہے ہیں, نالے اپنے اللہ دے کولوں استغفار کردے جا رہے ہیں. یار استغفار بڑا کریا, اللہم اغفر لی. اچھا گل سن, رٹے دا استغفار نہیں کریدا. اللہم اغفر لی بھی کہنا ہے تے شرارتاں بھی کردا رہنا ہے, اللہم اغفر لی بھی کہنا ہے تے لوکاں دیاں عزتاں تے بھی حملے کردا رہنا ہے, تیلیاں بھی لاندا رہنا ہے. نا نا, جدوں کہنا نا استغفر اللہ, ادھر ویکھ تینوں میں طریقہ دسنا استغفار دا. جدوں کہنا اللہم اغفر لی, یا جدوں کہنا استغفر اللہ الذی لا الہ الا هو الحی القیوم واتوب الیہ, ادوں اندروں آواز پتہ کیا ہے؟ پا پا, اندروں آواز ہے پا. سارا کاموں کو ہی بخشیا جانا ہے, پتہ نہیں تینوں بے کرتوتے نو اللہ نے بخشنا ہے کہ نہیں بخشنا. سر دے والا تو لے کے تیرے پیروں دے نواں تک احساس ہوئے کہ میرے جا گناہگار کاموں کی اندر نہیں, موڑے امناباد اندر نہیں, مڈیالے تے کے اندر نہیں, گجرانوالے اندر نہیں, میرے جا گناہگار مرید کے اندر نہیں. وہ اسی سچے دلوں استغفار ہی نہیں کرتے, نالے استغفر اللہ بھی کہنے ہیں اندر آکڑ بھی ہوندی ہے, استغفر اللہ بھی کہنے ہیں اندر حسد بھی ہوندا ہے, استغفر اللہ بھی کہنے ہیں اپنے دیاں عزتاں دے ڈاکو. بھائی جان, جس بندے دی زبان چو استغفر اللہ نکلدا ہے نا, وہ بندہ زبان ہوندے باوجود ہی گنگ ہو جاندا ہے. جڑیاں زباناں دیاں آوارگیاں نے صرف رٹیا رٹایا استغفر اللہ. لو جی آخری گل سنو, پھر میں دعا کراں, پر سینے ٹھنڈ پاؤ. اللہ سانو سچا استغفار کرن دی توفیق دے دے. سارے بولو, اللہ سچا استغفار کرن دی توفیق دے دے. ایک میں دعا کرنا, شیر اندر ذرا محبت نہ آمین کیا جائے. کر منظور دعا مولا, سانو اپنے در تے بلا مولا. کر منظور دعا مولا, سانو اپنے در تے بلا مولا. میں غلطیاں بڑیاں کیتیاں نے, میں غلطیاں بڑیاں, اسی غلطیاں بڑیاں
कीतियां ने सानू तेथों आउंदा हया मौला कर मंजूर दुआ मौला सानू अपने दर ते बुला मौला मेरे ऐबां दी कोई हद नहीं पर तेरी रहमत कोलों वध नहीं हर वेले ठाठा मारदा है तेरी रहमत दा दरिया मौला अदमैश आवे अल्लाह ना करे को मुसलमाना दे ज़लज़ला आवे अल्लाह ना करे वीरिया को एक्सीडेंट हो जाए अल्लाह ना करे कर्जे दे बोझ थले दबया जाए अल्लाह ना करे पैण नूं तला के बेटी नूं तला के और कोई धोखा गया है अल्लाह ने पुत्र नहीं दिता रब ने धी वाला मिठा मेवा नहीं दिता ते मेरे वीर गिले शिकवे नहीं करने इतमाद बढ़ाना है यकीन बढ़ाना है ते की कहना है इन्ना माइया रब्बी सयहदीन अल्लाह को मैनू मेरा रब कल्ला नहीं छड़ेगा ला इलाहा इल्ला अंता सुभानक बुआई कोई नहीं मछली दा पेट है समुंदर दा अंधेरा है पानी दी तह दा अंधेरा है मछली दे पेट दा अंधेरा है अल्लाह पाक ने मछली दे पेट नू 5 स्टार होटल बना दिता है आवाज ते मारना इतमाद बढ़ाना है यकीन बढ़ाना है ते दूसरे नंबर ते इतराफ करना है ते तीसरे नंबर ते दुआ करनी सारे बोलो तीसरे नंबर ते चौथे नंबर ते अल्लाह इस्तिगफार दी तौफीक दे दे पंजवीं गल सुनो फरमाया वाला नबलुवन्नकुम बिशैइन मिनल खौफि वल जू'i व नक़सिन मिनल अमवालि वल अनफुसि वत्थमरात व बश्शिरिस साबिरीन अल्लज़ीना इज़ा असाबतहुम मुसीबा क़ालू इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन उलाइका अलैहिम सलवातुम मिर रब्बिहिम व रहमा व उलाइका हुमुल मुहतदून पंजवां काम वे अजमैश आ जाए ना भैन ते अजमैश आ जाए ना भरा ते अल्लाह न करे बाप ते अल्लाह न करे माँ ते इधर वे फिर खर्च करे आकर सब तो पहले माल खर्च करे आकर भाई भरा दे खर्च करे आकर हर शह लभ जानी भरा नहीं लभना मैं वेख्या सके भरा शेख हासन साहब लखां दा बैलेंस आ भरा दवाई नूं रोंदा फिरदा ये झूठियां किस्मां चुकदा फिरदा अल्लाह दी कसम मेरे पल्ले ते कुछ नहीं मैं ते आप मकरूज हाँ जेड़े इहो जे ड्रामेबाज भरा ने ना इहो जे ड्रामेबाज रिश्तेदार मैं इन्हां नूं टक्करां मारदा वेखिया मैं वेखिया इन्हां दा बैंक बैलेंस इन्हां लई सप बन गया इन्हां वास्ते सप बन गया हाथ जोड़ के रब दा वास्ता दे के कहना कोई सत पराया भी अजमैश अंदर नजर आए खर्च करया कर अपनी तनख्वाह चो खर्च करया कर और दूसरे नंबर पे वक़्त दिया कर सिर्फ मैं 2 हदीसा सुनाना इंशाअल्लाह मेरा भी इरादा है कलाम जाना मेरा भी इरादा है सिंध जान दा इलाके अंदर जिथे अजमैश आए जिस घर च दुख आए उत्थे वक़्त दे के दुख वंडिया कर नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमांदे ने जेड़ा बंदा किसी दे घर जाके एक बेवा गरीब मिस्कीन ओदा दुख वंडदा है ना फरमाया जिनी देर तक वो घर या जगह ते वो डेरे ते वो इलाके जाके बैठा रहिंदा कन खोली बुखारी दा मैं जिम्मेदार हवाले दा अल्लाह तहज्जुद दे बराबर सवाब अता करते रहिंदा फरमाया मेरी मस्जिद नबवी अंदर एक महीने का इतकाफ कर इस टाइम जो सिचुएशन है बलोचिस्तान जाके इधर बिहार जाके अपर दी इन्हां इलाकियां जाके इन्हां दी दिल जोई कर इन्हां नूं राशन दे इन्हां ते खर्च कर जो कर सकना है वक़्त दे ताउन कर फरमाया जेड़ा बंदा इन्हां इलाकियां जाके या किसी मुसीबत ज़दा बंदे दे घर जाके उहदी दिल जोई करदा है एक बंदा मेरी मस्जिद अंदर एक महीने का इतकाफ करदा है इतकाफ करने वाले नूं महीने का इतकाफ करने वाले नूं सवाब थोड़ा मिलता है इनू सवाब अल्लाह ज़्यादा अता करदे ने आखिरी हदीस सुन लो मैं गल खत्म करा फरमाया जेड़ा बंदा किसी तू तो शरीका कुटना है ना कीतियां नूं फड़िया ना इहो जे बोल बोलिया कर ए बोल बंदे दे अगे आ जाते नहीं ए बोल बंदे नूं ढा देंदे नहीं गल सुनियो मैं बड़िया बड़िया अकलों वाले शक्लों वाले लोग इन्ना काम किते पासियों जुमला मेरा सुटिया जिना उन्हां दियां कीतियां ही अगे आईयां ने
وڈے وڈے بول بولتے ہیں، حکارت دے، مذاق دے، شریکا کٹتے ہیں، کسی دی بے قراری بے بسی تو نجائز فائدہ اٹھاندے نے، خوش ہوندے نے۔ میرا بس چلے تے میں دعا تیرے متھے تے لکھنا ہے، دعا پڑھیا کر۔ اے یوٹیوب تے پروگرام آئے تے دعا ضرور کٹ کے یاد کری، سجدیاں چ پڑھ، آخری تشہد چ پڑھ، خواتین پڑھیا کرو، اللہم انی اعوذ بک من جہد البلاء ودرک الشقاء وسوء القضاء وشماتۃ الاعداء۔ جڑا بندہ یہ دعا پڑھدا رہندا ہے، اللہ اس دعا دی برکت دے نال ہر چھوٹی وڈی ازمائش تو محفوظ فرما لیندا ہے۔ فرمایا جڑا کسی بندے نہ جا کے دکھ بندا ہے نا، سیاستہ نہ کرے، دلوں ہو کے، دل دو دے غم نو اپنا غم سمجھ کے، فرمایا وہ دے گھر جاندہ ہے، وہ دے علاقے جی جاندہ ہے، تے کل قیامت دا دن ہوئے گا۔ فرمایا جو لوگاں دے قدم پھسل جان گے، اللہ پاک دے قدماں نو قیامت والے دن ثابت قدم فرما دے گا۔ وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ الَّذِينَ إِذَا أَصَابَتْهُم مُّصِيبَةٌ قَالُوا إِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ أُولَٰئِكَ عَلَيْهِمْ صَلَوَاتٌ مِّن رَّبِّهِمْ وَرَحْمَةٌ أُولَٰئِكَ عَلَيْهِمْ صَلَوَاتٌ مِّن رَّبِّهِمْ وَرَحْمَةٌ۔ اللہ دی قسمیں دل کرتا ہے فجر تک پڑھتا رہا، اولئک علیہم صلوات من ربہم ورحمہ، اولئک علیہم صلوات من ربہم ورحمہ۔ بدبختہ جنہوں عذاب الہی کہنا ہے انہاں دے بارے قرآن آندا ہے اولئک علیہم صلوات من ربہم ورحمہ وَأُولَئِكَ هُمُ الْمُهْتَدُونَ۔ جو کچھ لکھے ہے وچ نصیب ساڈے، او پاؤ جو کچھ لکھے ہے وچ نصیب ساڈے، اوہی تو لینا اوہی میں لینا، میریاں تیریاں آکڑاں کس کارے، تو ہی ٹہ پینا تے میں بھی ٹہ پینا، سدا آیا تے بکڑا مار ٹرنا، نہ کچھ تو لینا نہ کچھ میں لینا، جو گزرے گی سو جان اپنی تے اوہی تو سہنا اوہی میں سہنا، میرا تیرا مسافرہ کی جھگڑا، نہ تو رہنا، اچھی بولو نہ تو رہنا، او پاؤ اور دلوں مکا کے اٹھی آ رہا 3 کروڑ مسلمان تیرے ملک دا متاثر ہو گیا، لکھاں کرو بیکار ہو گئے نے، تو دل ہی نہیں صاف کیتا، تو کسی نے معاف ہی نہیں کیتا، مکا دے یار دلوں۔ ساڑھے بڑے پیارے بھائی یا صاحب بڑے مخلص دوست نے، یقین کرو میں زیادہ گلہ نہیں کرتا، اللہ میرا واپسی دا کوئی ارادہ نہیں، لیکن حافظ اکر صاحب مان طاہر صاحب دی وساطت نہ انہاں جنی محبت نہ ٹائم لیا، میں الحمدللہ مین سمجھ لو کہ تواڈے پروگرام دے شرکت واسطے جلدی آیا۔ باہر صورت جو میں تواڈے سامنے بیان کیتا ہے اینو سبق دی طرح بار بار سنو، انشاءاللہ سکون ملے گا، خیر ملے گی۔ سوکھے بندے انہیں خوش نہیں ہون گے جنہیں ازمائشاں جی بندے انہاں گلاں نوں یاد کر کے خوش ہوندے نے۔ دعا کر چھڈو اللہ ساڈا اج دا جڑا درس ہے نا، چھوڑا جا پروگرام جڑا ہویا ہے، اللہ ساڈے ایمان دی حلاوت دا ذریعہ بنا دے۔ جن نے جس انداز اندر حضرت الامیر بھی تشریف فرما نے، عثمان بھائی بھی نے، حضرت ظہیر صاحب بھی نے، جڑے ساتھی جس انداز نال بھی جنہاں نے اس پروگرام چ حصہ پایا ہے، اللہ انہاں دیاں نسلاں دا بھلا کری، اللہ انہاں دے مال جان اولاد اندر برکتاں فرمائی۔ خواتین بھی پردے اندر نے ٹیک چھوڑ دیو، جڑے ساتھی ٹھو تو بغیر بہ سکدے ہو بہ جاؤ، اللہ دے حضور دعا کرو، اللہ سونیا سانو اپنی رحمت نہ معاف فرما، انشاءاللہ کھبے سجے نہ ویکھیو، اینڈ سونا کرو۔